بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ سما الحمدللہ، چبا پرانا تھانہ پھلروان تحصیل بلوال۔ اللہ تعالیٰ دے فضل و کرم نال ڈیڑھ مہینہ پہلے نا انہاں دی تین گاواں چوری ہوئی آئیاں، تے اللہ تعالیٰ دے کرم نال دوستاں دیاں دعاواں نال اور چوراں نے ہدایت ہوئی ہے، ڈیڑھ مہینے تو بعد نزدیکی قبرستان تروے گاواں سگویاں بن گئے۔ جویں انہاں نے ہدایت ہوئی آ، مینوں بڑا اندازہ آ یہ ہدایت وڈیاں وڈیاں نوں ہو ویندی آ، بڑا پتا جویں انہاں نے ہدایت ہوئی ہے۔ برل بات بھی انہاں دی مہربانی، اللہ تعالیٰ کرے باقی جڑے مویشی چور ہیں انہاں نے ہدایت ہوئے، اور پھلروان پولیس دی عظمت نوں میں نہ چیز دا سلام جنہاں انہاں غریباں بھرپور سپورٹ کیتا اور ڈنگور ڈوڑ دے وچ انہاں تعاون کیتا۔ رانجا صاحب السلام علیکم۔ وعلیکم السلام، بہت مہربانی ہوئی جی رب دی، جڑیاں واپس آ گئیاں، اللہ دا کرم ہو گیا۔ چلو اللہ تعالیٰ کرم کیتا جی، تھوڑے ڈنگور آ گئے، تے اس دیہڑے جدوں میں پہلے دن آیا سی، نندے بچے بیچارے بڑے جڑے آئے نا، انہاں رولا پایا ہویا، ہن بچے بھی خوش، تساں بھی خوش، تھوڑے بچے بھی خوش۔ اللہ تعالیٰ ساڈے ڈیریاں تے، ساڈے شہراں تے، ساڈے روڈاں تے اپنا فضل و کرم فرمائے۔ بعد قسمتی نال ساڈا تحصیل بلوال بہرا کوٹ ممن چوری دا گڑھ بن چکا، متعلقہ جڑے تھانے ہیں ڈی پی او صاحب آر پی او صاحب نے گزارش ہے کہ مزید دلچسپی لاؤ، جڑا باقی مال بھی لوگوں سے چوری ہو جائے تاکہ وہ بھی مل جان، اور ساڈا زمیندار طبقہ جڑا ہے بڑا پریشان ہے۔ اللہ تعالیٰ سب نے سکھ سے دے۔ رانجا صاحب مبارک ہو، خیر مبارک، سارے دوستوں سلام کر رہی نا، تھوڑے واسطے دعاواں کیتیاں، کوشش کی تھوڑے واسطے، بڑی بڑی مہربانی جی، شکریہ۔